میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل گون والا اللہ دا قرآن فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن فرمایا اسی قرآن نو رمضان دے مہینے دے اندر نازل فرمایا۔ قرآن کی دو نازل ہوئے، بولیے قرآن کی دو نازل ہوئے، رمضان دے مہینے دے اندر اللہ نے قرآن نو نازل فرمایا۔ اے سننا ذرا میرے اپنے جناب میں بولیاں کرنا چاہنا، قرآن جس مہینے دے اندر اللہ نے نازل فرمایا او مہینہ ساریاں مہینیاں نالو آلہ، جس رات اندر قرآن آیا اور رات ساریاں راتاں نالو آلہ، اور جڑا قرآن نو لے کے آندہ گیا او فرشتہ سارے فرشتیاں نالو آلہ، اور جس نبی دے سینے تے قرآن نازل ہویا، جس نبی دے سینے تے قرآن نازل ہویا او نبی ساری السلام علیکم ورحمت اللہ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ ویسے تے ذہن نہیں سی، کیونکہ ذہن ارادہ ای سی کہ جو مہمان آئے نے انہاں نو ہی وقت دیتا جائے، مگر کچھ ساتھیاں نے محبت دا اظہار فرمائے کہ قاری صاحب کوئی چند الفاظ تسی بھی سانو سنا دو، کیونکہ کسے دا دل نہیں، یعنی کہ کسے دا مان نہیں توڑنا چاہیے دا۔ قرآن سنانا ہے، حدیث سنانی مختصر وقت ہوئے گا، کیونکہ میں نو اپنے آئے ہوئے مہمانہ دا بڑا ہی خیال ہے۔ حضرات محترم، جیڑی قوم، جیڑا ملک، جیڑا خاندان قرآن پاک دنال محبت کرے گا، پیار کرے گا، اللہ تعالیٰ اس ملک نو، اس قوم نو، اس خاندان نو ترقیاں عطا فرما دیں گے۔ اور جیڑی قوم، جیڑا ملک، جیڑا خاندان قرآن دنال محبت نہیں کرے گا، پیار نہیں کرے گا، اللہ تعالیٰ اس ملک نو، اس قوم نو، اس خاندان نو دنیا تے عبرت دا نشان بنا دیں گے۔ دعائے فرماؤ اللہ تعالیٰ سانو قرآن دنال محبت کرن دی توفیق عطا فرمائے، اللہ قرآن دنال سچی یاری لگان دی توفیق عطا فرمائے۔ رمضان دا مہینہ بالکل قریب ہے، قرآن اور رمضان دا بڑا ہی گہرا تعلق ہے، اور اس مسجد اندر الحمدللہ 7 بچیاں نے قرآن پڑھے اللہ دی رحمت دنال۔ میں چاہنا قرآن دے حوالے دنال چند منٹ گفتگو کر کے سبق تو انو سنا کے اجازت چاہواں گا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میں نو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ، اللہ سنن تو بعد عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل گون والا اللہ دا قرآن فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن
فرمایا اسی قرآن نو رمضان دے مہینے دے اندر نازل فرمایا۔ قرآن کدو نازل ہوئے؟ بولیے قرآن کدو نازل ہوئے؟ رمضان دے مہینے دے اندر اللہ نے قرآن نو نازل فرمایا۔ اے سننا ذرا میرے اپنے جناب میں بولیاں کرنا چاہنا، قرآن جس مہینے دے اندر اللہ نے نازل فرمایا او مہینہ سارے مہینیاں نالو آلہ، جس رات اندر قرآن آیا اور رات ساریاں راتاں نالو آلہ، اور جڑا قرآن نو لے کے آندہ گیا او فرشتہ سارے فرشتیاں نالو آلہ، اور جس نبی دے سینے تے قرآن نازل ہویا، جس نبی دے سینے تے قرآن نازل ہویا او نبی ساری کائنات نالو آلہ۔ اللہ اکبر اللہ۔ میں انج کہنا چاہنا اپنے پیغمبر دی عظمت اندر، اپنے پیغمبر دی شان اندر میرا ایمان گئے، جس پروگرام دے اندر، جس کانفرنس دے اندر، جس تبلیغی مجلس دے اندر میرے پیغمبر دی نعت نہ پڑھی جائے، میرے پیغمبر دی شان نہ بیان کیتی جائے، او پروگرام دا فائدہ نہیں، او کانفرنس دا فائدہ نہیں، او مجلس دا فائدہ نہیں۔ ہوا گئے نہ ہوگا میسر کسی کو، بلند اس قدر گئے، بلند اس قدر گئے مقام محمد۔ پڑھیے صلی اللہ علیہ وسلم۔ حضرات دی وقار قرآن دا دوسرا مقام قرآن دی شان اندر فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ۔ اللہ فرماندے نے کائنات دے لوگو اگر شفاواں چاہی دیاں نے اے سننا ذرا سننا پنڈوریاں دے عباسیہ اردہ گرتوان والیا میرا جملہ ضائع نہ کری۔ اللہ فرمانے نے اگر تینوں شفاواں چاہی دیاں نے قرآن پڑھنا شروع کر دے، میں تے انج کہاں اس مجلس اندر اس پروگرام دے اندر اگر کوئی شوگر دا مریض ہے قرآن پڑھنا شروع کر دے اللہ شفاواں عطا کر دے گا۔ اگر کوئی بلڈ پریشر دا مریض ہے قرآن پڑھنا میری گل نہیں میرے پیغمبر دی گل من کے قرآن پڑھنا تیرا کام میں شفاواں میرا اللہ عطا کر دے گا۔ اگر کوئی جناب دل دی مرض دا آیا ہے نہ کوئی مریض قرآن پڑھنا او دا کام میں دل دی مرض نو شفاواں دی اندر تبدیل کرنا میرے اللہ دا کام میں نہ۔ ایک واقعہ تواڈی نظر کرنا چاہنا ہے لاہور لاہور دی اندر ایک بندے نے اپنا انٹرویو دیتا ہے نا او بندہ اپنا بیان دیندہ ہے نا او بیان میں تواڈے سامنے رکھن لگا۔ اللہ اکبر۔ وہ بندہ کہندہ ہے نا کہندہ ہے جناب اللہ نے میں نو ایک بیٹا عطا کیتا ہے نا کوئی بیٹی نہیں کوئی دوسرا بیٹا نہیں ایک بیٹا ہے ایک پھول ایک دل دا سکون تھی وہ بھی لتاں تو مزور ہے وہ بھی لتاں تو مزور ہے۔ سننا خدا را جملہ ضائع نہ کرنا سننا میرے ویر سننا ذرا سننا انج لتاں تو مزور ہے نا ٹریا نہیں جاندہ اللہ نے غسن بڑا زیادہ دیتا ہے نا اے بندہ دس دا رو پیا ہے نا اے کہندہ میں صبح اپنے گھر جانا اپنے بیٹے نو وینا ویک کر کے پریشان بھی اننا ماں اللہ دا شکریہ ادا بھی کرنا اللہ اووی تے گئے نے جنہ نو کوئی دیتا ہی نہیں اللہ میں نو ایک لال تے دیتا ہی نا کی گویا لگتا تو مزور نا انجے چل دیاں چلان دیاں کہندہ ایک دن میں کسی اللہ والے دے کول چلا گیا کسی امام دے کول چلا گیا کسی خطیب دے کول چلا گیا میں جا کی عرضہ کیتیاں امام جی خطیب جی میں نو اللہ نے ایک بیٹا دیتے نا وہ بھی لگتا تو مزور نا ٹریا نہیں جاندہ بڑا پریشان نا میں نو دسو تے صحیح نہ میں کی کرا اس امام نے دسیا قرآن پڑھنا
تیرا کم ہے، قرآن دا ادب کرنا تیرا کم ہے، قرآن دے نال دل لگی لگانا تیرا کم ہے، قرآن دے نال سچیاں یاریاں لگانا تیرا کم ہے، تیرے بیٹے نو شفاواں دینا میرے اللہ دا کم ہے۔ اللہ اکبر۔ اُسنو جناب بندہ کہندا ہے نا، کہندا میں قرآن پڑھنا شروع کر دیتا، قرآن دا ادب کرنا شروع کر دیتا ہے نا، قرآن نال محبتاں کرنیاں شروع کر دیتیاں نے۔ اللہ نے چند دناں دے اندر مہینیاں دے اندر نہیں، چند دناں دے اندر او بیٹا جیڑا جناب پدیشی مزور سی نا، جدے کو چلیا نہیں سی جاندا، او بیٹا جناب اٹھ کے چلن لگ پیا ہے۔ تائی تھی اللہ دا قرآن وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ۔ اللہ فرما دینے قرآن نو شفاواں بنا دیتا ہے۔ او میرے ویر کدی تو قرآن دے قریب آیا نہیں، آج تینو ٹیبلٹاں تے یقین ہے، آج تینو کیپسلاں تے یقین ہے، آج تینو ڈرپاں تے یقین ہے، کدی قرآن دی ایک آیت یقین کر کے ویٹ سینا۔ میں یہ کہنا چاہنا مسلمانوں قرآن دینے آؤ، قرآن دینال آیاں بغارا۔ محبت نال سبحان اللہ کہیے۔ جڑے خطیب بیٹھے نے وہ بھی سبحان اللہ کہو۔ سبحان اللہ کیا کوئی ڈرتے نہیں نہ لگتا، پھر کہو سبحان اللہ۔ مسلمانوں قرآن دے نیڑے آؤ، قرآن دے نال آیاں شفاواں۔ مسلمانوں قرآن دے نیڑے آؤ، قرآن دے نال آیاں بغارا۔ میں قرآن دے ہر سپارے تو صدقے، میں قرآن دے ہر پارے تو صدقے، ہویا جس تے نازل، ہویا جس تے نازل، او پیارے تو صدقے۔ بس کر دیئے کہ تھوڑی جی اور کر لیں۔ وآخر دعواہم ان الحمدللہ رب العالمین۔ تقریر ختم ہو گئی ہے، اللہ دے حضور دعا ہے اللہ تعالیٰ سانو قرآن دے نال محبت کرن دی توفیق عطا فرمائے۔ میں سب تو پہلا اپنے مالک دا شکریہ ادا کرنا کہ جس مالک نے مینوں اپنے دین دا نوکر بنایا ہے، اور اس مالک دی توفیق دے نال، اس خالق دی خاص رحمت دے نال اینا چھوٹے چھوٹے ننے بچیاں نے، ننے پھولاں نے، اپنے والدین دے جگر گوشیاں نے قرآن پاک دا علم حاصل کیتے۔ سب تو پہلے اپنا مالک دا شکریہ ادا کرنا۔ دوسرے نمبر تے اپنی مکمل اس مسجد دی انتظامیہ اور جتنے بھی اس مسجد دے نمازی نے، جتنے بھی اراکین نے، میں سب دا شکریہ ادا کرنا۔ انہاں دی محنت دے نال، انہاں دی کوشش دے نال، اے میرے بزرگ تشریف فرمانے ادھر، میری جماعت دے جتنے بھی بزرگ نے، انہاں بزرگاں دی دعاواں دے نال اللہ پاک نے اس پروگرام نو کامیاب فرمایا۔ اور تیسرے نمبر تے میں اپنے جتنے بھی میرے معزز علماء کرام اپنا وقت نکال کے تشریف لے کے آئے نے، میرے استاد محترم حضرت مولانا قاری بنیامین عابد صاحب حافظہ اللہ، انہوں نے الوداع کر دیا۔ نماز دی ایک رکعت بھی لیٹ ہو گئی ہے کیونکہ استاد دا ادب اور مقام بڑا زیادہ ہے۔ استاد نو الوداع کرنا ایک شاگرد دی ذمہ داری ہے، اور یاد رکھو جیڑا اپنے استاد دی قدر نہیں کردا، اللہ اس بندے نو زمانے دے اندر ذلیل کر کے رکھ دیندے۔ جتنا مرضی پڑھیا ہوئے، علم دا ڈیپو کیوں نہ ہوئے، اللہ اس بندے نو کدی کامیاب نہیں کر دے۔
اور الحمدللہ اس سینے دے اندر اس دل دے اندر اللہ تعالی نے والدین دا استاداں دا اور بڑیاں دا ادب جیڑا ہے نا اللہ پاک نے اس طرح رکھ دیتے اور بات قرآن اور حدیث دے اندر سمجھ آ گئی ہے کہ جیڑا والدین دا نافرمان استاداں دا نافرمان بڑیاں دا نافرمان بڑیاں دی عزت نہیں کردا زمانے دے اندر کدی عزت پاندا نہیں پاندا اپنے استاد محترم قاری بنیامین عابد صاحب حافظہ اللہ میری دعا ہے اللہ تعالی میرے استاد محترم دی میرے شیخ صاحب دی اللہ پاک زندگی دراز فرمائے کہو آمین اللہ قدم قدم تے انہاں دیاں حفاظتاں فرمائے اللہ میرے شیخ صاحب نو صحت و ایمان والی لمبی زندگی عطا فرمائے اور جتنے بھی علماء کرام شیخ محترم مناظر اسلام حضرت مولانا قاضی عبدالرشید صاحب حافظہ اللہ تشریف لے آئے نے میں انہاں دا بھی شکر گزارا قاضی عبدالوحید جلن صاحب انہاں دے نال تشریف لے کے آئے نے شکر گزارا حضرت مولانا عامر یزدانی صاحب دا شکر گزارا حضرت مولانا شیخ محترم قاری قدرت اللہ بلوچ صاحب دا شکر گزارا ہر عالم دین قاری نوید الحسن صاحب دا شکر گزارا اللہ تعالی میری جماعت دے خطابان و صحت و ایمان والی زندگی عطا فرمائے اور دعا گواں انہاں بچیاں تے واسطے اور انہاں بچیاں دے والدین واسطے جنہ بچیاں نے قرآن پڑھے اور جنہ بچیاں دے والدین نے قرآن پڑھن واسطے انہاں نو اپنے گھروں بھیجئے اللہ تعالی انہاں بچیاں نو دین دا عالم بنائے اللہ تعالیٰ انہاں بچیاں نو صحت و ایمان والی زندگی عطا فرمائے اللہ انہاں بچیاں نو اپنے والدین دی اکھاں دی ٹھنڈک بنائے اللہ انہاں بچیاں دے والدین نو اللہ اپنی رحمت دنال دنیا اندر بھی کامیابیاں عطا فرما اور آخرت اندر بھی کامیابیاں عطا فرما آخرتے میں اپنے واسطے ساریاں واسطے بزرگاں واسطے بچیاں واسطے جتنے احباب شانگلہ ہلتو گردو نواتو گاؤں دے اندروں آئے نے اللہ اپنی رحمت دنال سب دا آنا قبول فرما لے سب دا بیان کرنا قبول فرما لے وما توفیقی الا باللہ